السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسلامی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کیجیے۔ محمد محمد پکاندا چلا جا، ایہو گیت سمسام گاندا چلا جا۔ محمد محمد پکاندا چلا جا، ایہو گیت سمسام گاندا چلا جا۔ محمد پیارا بڑی شان والا، بڑی شرم والا، بڑی آن والا، او اسلام والا، او قرآن والا، او اسلام والا، او قرآن والا۔ تو بس نعت اس دی سنانا چلا جا۔ محمد محمد پکاندا چلا جا، ایہو گیت سمسام گاندا چلا جا۔ محمد پیارا او معراج والا، بھلے باغ والا، بھلے راج والا، او لڑن لگیاں دی بڑی لاج والا۔ دروداں دی برسات پاندا چلا جا۔ محمد محمد پکاندا